کسی کو باہوں کے ہار دینا۔ لباس تن سے اتار دینا، کسی کو باہوں کے ہار دینا۔ پھر اس کے جذبوں کو مار دینا، اگر محبت یہی ہے جاناں تو معاف کرنا مجھے نہیں ہے۔ واہ بھئی واہ۔ گناہ کرنے کا سوچ لینا، حسین پریاں دبوچ لینا۔ دبوچ لینا۔ پھر ان کی آنکھیں ہی نوچ لینا، اگر محبت یہی ہے جاناں تو معاف کرنا مجھے نہیں۔ واہ بھئی واہ۔ کسی کے جذبوں کو ڈھال دینا، کسی کے لفظوں کو جال دینا، کسی کے جذبوں کو ڈھال دینا، کسی کے لفظوں کو جال دینا، پھر اس کی عزت اچھال دینا۔ اگر محبت یہی ہے جاناں تو معاف کرنا مجھے نہیں ہے۔ تے اس توں بعد اک غزل ہے کہ غریب ہاں پر غریب خانہ سجا کے رکھساں نشانیاں وے۔ غریب ہاں پر غریب خانہ سجا کے رکھساں جے شامی آویں۔ آداب جتنے نیں سارے دل نوں سکھا کے رکھساں جے شامی آویں۔ ایہہ پھل تے پتیاں تے شاہی کوئی نہیں۔ ایہہ پھل تے پتیاں تے شاہی کوئی نہیں۔ عقیدہ ساحل دا ایتھے تک اے، میں دوویں اکھیں تیرے رستے وچھا کے رکھساں جے شامی آویں۔ اس توں بعد دوہڑا ہے کہ ساڈا لگدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی یار مکانا۔ میں عدالت صاحب the fan ہاں۔ زیادہ شعر میں عدالت صاحب دے دو چار شعر ہن، اوہ سنا دیساں۔ کہ ساڈا لگدیاں واسطے دل دریا اے، بھاویں اپنی آپ مکانا۔ واہ۔ اللہ دتی اے اکھ پہچان آلی، لیندے سجن توں سجن سیانا۔ واہ۔ تے چلو نت نہیں تاں تد ضرورت ویلے، بھائیوال دا رکھدے مانا۔ بیلی سدن تے جتیاں ای کدے نہیں گھتیاں۔ اسیں جمے بیلیاں کھانا۔ واہ بھائی واہ۔ تے حیات بھٹی دا دوہڑا ہے کہ اساں سملی ہوش تاں سنگتاں دے، سانوں ٹھرک اولڑے پے گئے۔ واہ، واہ، واہ۔ اساں اپنے زور تے پینگھ سنگت دی اتار اسمانی لے گئے۔ واہ، واہ۔ تے سکھاں نال حیات سوا کے باہیں تے، ساری عمر کتیندے رہ گئے۔ کیہڑی زندگی ہے ریت دے کوٹھیاں دی۔ ہائے، ہائے، ہائے۔ حیات بھٹی آکھیا کہ تیرے وطن دی بلے بلے سن کے پکھی واساں پکھیاں دی۔ ہائے، واہ۔ تیرا ککھ جتنا نقصان نہ ہوسی، کبڑی کوئی نہیں وطن دے سائیاں۔ تے قلعے چار پٹیندیاں کیہڑی ڈھل لگدی؟ ہائے۔ نہیں صاحب۔ قلعے چار پٹیندیاں کیہڑی ڈھل لگدی، اسی کوئی نہیں کوٹھیاں پائیاں۔ کر مان نہ حیات زمیناں تے کسے اج تک نال نہیں چائیاں۔ تے ایہہ تے اک نا اردو دی غزل ہے، بھائی ہوری کہہ رہے ہن کہ اردو وی نال نال چلدی رہوے۔ میری فیورٹ غزل ہے ویسے تاں، نصرت فتح علی خان نے گائی ہے کہ اے وعدہ شکن خواب دکھانا ہی نہیں تھا۔ واہ، واہ۔ دن ڈھل گیا، سورج کا کہیں نام نہیں۔ اے وعدہ شکن اب بھی تیری شام نہیں۔ نہ دیکھا کہ جان سے ہی جاتا ہے کوئی، نہ دیکھا کہ جان سے ہی جاتا ہے کوئی، بہت دیر کی مہرباں آتے آتے۔ قیامت کا دن آ گیا رفتہ رفتہ، ملاقات کا دن بدلتے بدلتے۔ واہ بھائی واہ۔ کہ اے وعدہ شکن خواب دکھانا ہی نہیں تھا۔ یہ کنج نبی میری جاں نہ اختیار کرو، جو تم سے پیار کرے تم بھی اس سے پیار کرو۔ اور اس طرح میرے ہاتھ سے دامن نہ چھڑاؤ، اس طرح میرے ہاتھ سے دامن نہ چھڑاؤ، دل توڑ کے جانا تھا تو آنا ہی نہیں تھا۔ وہ دل کو توڑ کے جانے والے، میرا فیورٹ، وہ دل کو توڑ کے جانے والے، دل کی بات بتاتا جا۔ بتاتا جا۔ اب میں دل کو کیا سمجھاؤں، تو مجھ کو سمجھاتا جا۔ کہ دیکھو میرے سر پھوڑ کے مرنے کی ادا بھی، دیکھو میرے سر پھوڑ کے مرنے کی ادا بھی، ورنہ مجھے دیوانہ بنانا ہی نہیں تھا۔ رونے کے لیے صرف محبت ہی نہیں تھی، غم اور بھی تھے، دل کا فسانہ ہی نہیں تھا۔ کہ کیا ہم سے ہی کہتے نہ بنی دل کی کہانی، کیا ہم سے ہی کہتے نہ بنی دل کی کہانی، یا گوش پر آوازِ زمانہ ہی نہیں تھا۔ قیصر کوئی آیا تھا میری بقیع گلی کو، قیصر کوئی آیا تھا میری بقیع گلی کو، دیکھا تو غریباں کا ٹھکانہ ہی نہیں تھا۔ واہ بھائی واہ، کمال ہے یار۔ اس توں بعد کہ ڈھلی بخت دی پیشی غربت دی، اتوں یکدم ڈیگر آ گئی۔ ڈھلی بخت دی پیشی غربت دی، اتوں یکدم ڈیگر آ گئی۔ تے وت سنگتاں دے بھرے ہوئے میلے دی، وت ہولی ہولی بدل فضا گئی۔ تے 24 گھنٹیاں تائیں تاں وسدے شہر دے وچ میری جندڑی رہ تنہا گئی۔ اوکھے وقت حیات ڈھکیندے ویسن، چلو سنگت دی سمجھ آ گئی۔ کہ لال صاحب دا دوہڑا ہے میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے۔ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا اے۔ میرے پیار دی بکل اچ مخلص بن کے پل پل میخانہ ٹردا اے۔ توں من نہ من پرواہ کائی نہیں، توں من نہ من پرواہ کائی نہیں، اپنا بیگانہ ٹردا اے۔ میں نبض آں درد زمانے دی، میرے نال زمانہ ٹردا اے۔ قاضی تیرا فیورٹ اے کہ کتھے میں تے کتھے اوہ میثم۔ کتھے میں تے کتھے اوہ میثم، کدوں کوئی ساڈے جوڑدا۔ ایہہ ٹھیک اے مینوں ڈھونڈ کے ملدا ہا، پر ملدا اپنی لوڑ دا ہا۔ تے انجے کملیاں لمیاں سوچیاں چا، کداں اوہ کوئی سنگتی توڑدا ہا۔ انجے مرشد مرشد اسانوں آہدا ہا، دراصل مرید کہیں ہور دا ہا۔ میثم دا دوہڑا اے کہ اگے سجن نہ رہے، ہن توں وی جاویں، منجے میثم کیہڑے پاسے۔ تے اوہناں سکھ لٹ لئے، تیں سنگ لٹ لئے، دیوے مینوں کون دلاسے۔ تے اوہ تاں سنگ دے لہا، توں ہی ترس چا کر، تے ملک دے منہ نہ ہاسے۔ اوہ آ غربت جیہڑی توں تنگ آئی ایں، اسی ایڈے ہی ماڑے ناسے۔ تے دوہڑا اے کہ اگ لا پردیس دے سانگیاں نوں، پچھاں ہٹ آ رب دے ناں تے۔ تے اگے وانگوں پیار دی پینگھ جٹائیے، آ رل وسیے وطناں تے۔ تے اوہ ڈنگ وی زیر لا چھڈیو نے، میں ڈلک کے ڈھاندا ہاں تے، کیویں لمیاں تان کے سہہ جانا ایں، سمجھے گئے؟ بس۔ اس توں بعد